السلام علیکم جی، کیسے؟ امید کردے ہاں سارے ویر بالکل ٹھیک ہووو گے۔ لاہور دا واقعہ ہے، کجھ عرصے دی گل ہے۔ اک لڑکی سی تے اوہ کسے دے گھر کم کردی سی، کم کرن جاندی سی ڈیلی۔ تے جنہاں دے گھر کم کردی سی، اوہ تھوڑے پیسے ٹکے آلے آ تے ایہہ تھوڑے ماڑے گھر دی ہے۔ تے جیہڑا پیسے آلا، جنہاں دے گھر کم کرن جاندی سی کڑی، انہاں دا اک منڈا وی سی، لڑکا۔ اچھا، اوہ ڈیلی جانا کرنا کم واسطے، تے اس منڈے ہر روز اس کڑی نوں ویکھنا کرنا تے اک دن اک دوجے نوں جناب اوہ پسند کرن لگ، اک دوجے دا پیار ہو گیا دوواں دا۔ جسٹ پسند کرن لگ پئے۔ کڑی جناب منڈے دی ماں دے اگے پچھے تے بڑا جی جی۔ منڈے دی ماں نوں شک ہون لگ پیا، گل کوئی ہور ای ہے۔ جس توں مطلب ایہہ اگے پچھے تے میری بڑا ماں جی، ماں جی کر کے آندی ہے نا، گل کوئی ہور ای ہے۔ اچھا، کوئی دن لنگھے تے جناب کڑی دے ماں پیو نوں وی پتہ لگ گیا کہ ایہہ انہاں دے منڈے نال بھیڑی ہے۔ انہاں کم توں روک چھڑیا بھئی توں اج توں پچھے کم ول نہیں جانا کرنا۔ پوری بلادری اچ گل پھیل گئی، انہاں the family اچ وی، کڑی دے فیملی اچ وی پھیل گئی، منڈے دے فیملی اچ وی پھیل گئی کہ ایہہ دوویں پسند کردے نیں۔ کجھ دن لنگھے جناب تے منڈا اپنی ماں نوں آہندا ہے کہ ماں جی، تسی میرا رشتہ لین جاؤ اس کڑی آ۔ ماں آہندی ہے منڈے نوں کہ میں رشتہ تے لین ٹر جانی ہاں، لیکن انہاں جواب دینا ہے، ہاں کونی کرنی رشتے واسطے، نہیں۔ لیکن ویکھو نا، اولاد دی مننی پوندی ہے۔ گئی ماں، انہاں رشتہ کوئی نہ دتا، گھر آ گئے۔ کڑی آلیاں جناب فوراً شادی اوہدی کر چھڑی جناب، رشتہ لبھیا ہوندا تے فوراً شادی کر چھڑی اوہدی۔ ہن منڈا جناب بڑا پریشان ہے، بھیڑیاں محفلاں چ بہن لگ پیا، چوریاں چکاریاں چ، شراباں پینیاں، سگریٹ، چرس، فیم، مطلب ایہہ کماں، بڑے بھیڑیاں کماں دے چکراں چ پے گیا، روگ لا لیا اس اپنے آپ نوں۔ اک دن جناب اس بڑا غلط کم کیتا جناب۔ اک دن لڑائی اچ گیا، اوتھے جا کے اک دا سر پاڑ چھڑیا بندے دا۔ سر پاڑیا جلے جناب اوہدے تے پرچہ ہو گیا، پولیس پھڑ کے لے گئی، جیلے ٹر گیا۔ جس ٹائم جیلے گیا، اوتھے جا کے اک دن بہہ کے سوچدا ہے کہ یار، میں کیہڑے کماں نوں پے گیا، میری زندگی کنج آہی تے میں کنج ہو گیا، ایہو جیہا میں ہیا کوئی نہ۔ میرا ماں پیو اوہ کی سوچدا ہوسی دا میرے بارے؟ اکو لوتا، مطلب اک دا اک میں پتر انہاں دا تے لیکن اوہ کی سوچدے ہون گے میرے بارے، میری بلادری آلے، کہ میں کیہڑے کماں نوں پے گیا، کیہڑا روگ لا لیا۔ جدوں اللہ سدھے راہ تے لانا ہووے نا، ڈھل وی نہیں لگدی، صرف اللہ لان آلا ہے۔ اوہدے ذہن چ اک خیال آیا نا، سوچدا ہے، اللہ سوہنیا، اک واری مینوں اتھوں کڈھیں نا، اگوں میں انہاں کماں تے نہیں پوندا۔ میں اللہ سوہنیا تیرے راہ تے گزاراں دا زندگی، جیویں طریقہ ہے گزارن دا، میں انشاءاللہ اونج گزاراں دا۔ اک دن جناب رہا ہو گیا اوہ بندہ۔ رہا جس ٹائم ہویا، اس اپنی روٹین دے مطابق جیویں پہلے زندگی گزاردا سی، اس طرح گزارن لگ پیا۔ ماں پیو بڑا خوش تے ماں پیو اک دن آہندا، پترا، توں باہر ٹر جا، حالات کوئی ہور مزید بہتر ہو جان۔ باہر ٹر گیا سعودیہ چ۔ سعودیہ رہ کے آیا بڑا خوش خوش جناب، ادھروں واپسی آیا۔ گھر دیاں اوہدی شادی کیتی۔ کڑی دے وی اتنوں اک ادھا بال ہو گیا ہونا، دو یا۔ چھوہر وی آ گیا ادھروں جناب، باہروں ہو کے، مطلب شادی شودی اوہدی کیتی۔ مطلب اوہ اپنے گھر خوش، اوہ اپنے گھر خوش۔ تے گل ساری سنان دا مقصد بھا جی ایہہ تہانوں، ایہہ پیار محبت وچ کجھ وی نہیں رکھیا، ٹھیک ہے۔ زندگی اس طرح گزارو جس طرح گزارنی چاہیدی ہے۔ ایہہ روگ لانا، ایہہ بے وقوفاں دا کم ہے۔ اوہ نادان بندے ہوندے نیں جیہڑے روگ لا کے بہہ رہندے نیں جی، اسی بس اوہ ہی ہے ساڈی آس تے، ٹھیک ہے۔ تے باقی گل پسند آئی ہووے تے لائک شیئر ضرور کریا، تے سبسکرائب کرنا نہ بھولیا۔ تے دیو اجازت۔